اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا قد قال اللہ تعالی فی مقام آخر واما بنعمت ربک فحدث۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکا واصحابکا یا سیدی یا حبیب اللہ۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے جیڑا بھی پیار نال میرے تے درود پڑھے گا اُدی آواز میں سن بھی لواں گا اور میری رحمت والیاں نظراں انہوں پہچان بھی لین گیاں۔ تو کیا ہی خوش قسمت وہ انسان ہے کہ جو درود پڑھے تو گنبد خضرا دے مکین سماعت فرمان اور ادا درود سن کے انہوں پہچان لین۔ تو ذرا محبت نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکا واصحابکا یا سیدی۔ زینت محفل، رونق بزم عاشقاں، پروردہ آغوش ولایت حضرت صاحبزادہ پیرزادہ طارق محمود صاحب زیدہ مجدہ، رونق مسند تدریس، زینت بزم علماء، فخر مجلس مشائخ حضرت صاحبزادہ نعیم الرسول آستانہ علیہ للہ شریف، حضرت صاحبزادہ مہر کرم زیب سجادہ بھیرا شریف، معزز علماء کرام، حاضرین محفل، میں اور آپ اس وقت آستانہ علیہ کھارا شریف تے آقا کریم دا میلاد بھی منا رہے ہیں اور حضور دی شریعت اور محبت دا پیغام سنن اور سنان واسطے اسی کٹھے ہاں۔ میرے واسطے بہت بڑے اعزاز دی بات کہ حضرت نے میں نو حکم فرمایا کہ تو حاضر ہونا ہے۔ یہ آستانہ ہے کہ جس آستانے تو دو چار لوگ آ کے سمر جاندے نے، میری پوری نسل اس آستانے تو آ کے سمجھی ہے۔ اللہ تعالیٰ اس آستانے دا فیضان صبح قیامت تک جاری و ساری رکھے انشاءاللہ تعالیٰ۔ حضرت نے حکم فرما دیتا، میں نو پہلے پتہ نہیں سی، پہلے پتہ ہوندا تو اے دن صرف اسی آستانے واسطے رکھدا تو آئندہ جب تک ساواں چلدیاں رہیاں تو ضرور میں ویسے بھی گاہے بگاہے حاضر ہوندا رہنا ہے، لیکن اے ڈیٹ دل تے لکھ لئیے اس واسطے کہ میاں صاحب فرماندے نے اصلہ نال جے نیکی کریے نسلاں تیک نہیں پل دے اور بریاں نال جے نیکی کریے الٹیاں چالاں چل دے۔ تو حضرت دے فیض نے، آپ دی نگاہ نے میرے بزرگانوں بھی فیض عطا فرمایا ہے اور یقیناً میری نسلانوں بھی اللہ تعالیٰ انہاں دی برکت اور انہاں دے طفیل فیض عطا فرمائے گا۔ حضرات گرامی، پوری دنیا دے اندر حضور دا میلاد منایا جا رہے ہے، لیکن جو سوال آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے اس تے آپ حضرات نے توجہ کرنی ہے کہ کیا صرف میلاد منا رہے ہیں یا میلاد دے مقصد نو بھی پورا کر رہے ہیں۔ اساں نے محافل میلاد وچوں حاصل کی کیتا، آپ سمجھو گے تو میں بات سمجھان دی کوشش کراں گا۔ میری کوئی ڈیمانڈ نہیں کہ تساں نے سبحان اللہ کہنی ہے، میری ڈیمانڈ اتنی ہے کہ میری گل تے تساں نے غور کرنا ہے، کیونکہ سکول اگر بچے نو سمجھان واسطے قائم کیتا جاندہ ہے تے میلاد بھی حضور دے غلاماں نو سمجھان واسطے منایا جاندہ ہے۔ میلاد دا ایک کوئی مقصد نہیں بنات خان کہے تسی بھی بولو میں بھی بولاں، خطیب کہے تسی بھی بولو میں بھی بولاں، نانا تساں میری گل سمجھنی ہے تے میں سمجھان آیا ہے۔ اللہ تعالیٰ میری زبان تے سمجھانا آسان کرے تے تواڈے دل نو میرا رب اتنی وسعت دے وے کہ مصطفیٰ دا پیغام سن کے تواڈا دل عشق محمد دا مدینہ بن جائے۔ آپ حضرات توجہ فرماؤ گے، اسلام جو پیغام دیندہ ہے، میلاد جس مقصد واسطے منایا جاندہ ہے، میں مثال دے طور تے ایک بات عرض کرنا چاہنا ہے۔ میڈیکل کیمپ لگایا جاندہ ہے، اتھے مختلف قسم دے ڈاکٹر ہائر کر کے بٹھائے جاندے نے، غریباں نو کیا جاندہ ہے فری علاج فری دوائی، 500 بندہ آ کے علاج کراندا ہے،
مگر ایک بندہ بھی ٹھیک نہیں ہوتا تو نہ غریباں دا آن دا فائدہ، نہ ڈاکٹر بلان دا فائدہ، نہ دوائی دین دا فائدہ، کیونکہ مرض ٹھیک نہیں ہویا۔ تو جس طرح وہ میڈیکل کیمپ جسمانی طور تے لگدا ہے، اسی طرح ولیاں دے عرساں تے جڑیاں محفلاں ہوندیاں نے اے روحانی میڈیکل کیمپ دے طور تے منائیاں جاندیاں نے۔ اللہ والیاں دے کول جڑے جلسے ہوندے نے اے ایک روحانی میڈیکل کیمپ ہوندا ہے۔ ہن سوال اے ہے کہ تو کہنا ہے میں فیس بھی دتی اور ڈاکٹر مینوں ٹھیک نہیں کر سکیا، تو ڈاکٹر کولو تو دوائی لئی، یا تے ڈاکٹر 2 نمبر سی یا پھر تینوں دوائی 2 نمبر ملی ہے۔ اگر خوراک بھی 1 نمبر ہوئے تے ڈاکٹر بھی 1 نمبر ہوئے تے فائدہ تے ہونا چاہیے ہے۔ اگر تو میلاد منا کے تے نعرے لا کے تے جلسے کر کے بھی ٹھیک نہیں پیا ہوندا تو کدرے تینوں نسخہ گھوڑے شاہ والا تے نہیں کھلایا جا رہا۔ ویکھ لے جڑا نسخہ ایتھے ملی ہے وہ کرم شاہ نے تیار کیتا ہے کہ نہیں کیتا؟ جڑا نسخہ ایتھوں ملی ہے وہ امام احمد رضا بریلوی نے تیار کیتا ہے کہ نہیں کیتا؟ جڑا نسخہ تو پیا کھانا ہے او دے وچوں بغض امیر معاویہ دی بو تے کدرے نہیں پی آندی، او دے وچوں حضور دے صحابہ دا دشمن اور بغض رکھن والا تینوں دوائی تے نہیں پیا دیندا۔ تو رب دے ولیاں کولو، نبی دے غلاماں کولو، آل بیت دے منگتیاں کولو علاج کرا، پھر دیکھیں تو بولیں گا تے زبان تو ابو بکر دی صداقت بھی نکلے گی، تو چلیں گا تے وجود وچوں عمر دی عدالت بھی نکلے گی۔ تو اپنے محلہ نہیں، تو یورپ دیاں گلیاں وچ بھی پھریں گا تے اکھاں نو عثمان دے حیا دے تالے بھی لگے ہونگے۔ فجر دے وقت تیرے گھر وچ قرآن انج پڑھیا جائے گا جویں میرے مولا علی نو قرآن نال پیار سی، اور تو گھر دے جھگڑے انج مقامے گا جویں حسن نے امت دا جھگڑا مکایا ہے، اور پاویں تو ویل چیئر تے بیٹھا ہویا پر کفر اگے انج ڈٹے گا جویں کربلا وچ میرا حسین ڈٹ گیا سی۔ سوال یہ ہے کہ میلاد منا کے سکھیا کی؟ کیونکہ میلاد تبدیلی چاہتا ہے، میلاد چاہتا ہے کہ جہالت دے اندھیرے ہٹ جان، ہدایت دا نور مل جائے۔ میلاد چاہتا ہے کہ کلمہ نبی دا پڑھن والا صراط مستقیم دا مسافر بنے۔ اج میلاد منان تو بعد بھی اگر ساڑھے اندر تبدیلی نہیں آئی، میں مثال دے طور تے تو انو تاریخ وچوں کچھ بات عرض کرنا چاہتا ہے، کیونکہ ساڑھے ہاں اہل علم دے نال ملاقات، انہاں کول بیٹھنا، انہاں کولو پوچھنا، یہ ان مزاج ختم ہو گیا ہے۔ حضرت شاہ ملتانی فرماندے سن دفعتاً یوں فضا بدلی زمانے کی کہ جرت جاہلوں کو ہو گئی ممبر پہ آنے کی، اساں نے مسند بھی جاہلاں دے قبضے دے دتیاں نے، پر صدقے جاواں میں تواڈے مقدر تو تواڈے کول جڑے ایتھے وسدے نے انہاں نے بھی ایتھے ادارہ قائم کیتا ہے، اور جس چوک تو مڑ کے آندے ہو نا للہ شریف دی تے بستی ایسی ہے، اس آستانے تے جڑا پیر بیٹھے ہے میرے محمد دی شریعت دا عالم بیٹھے ہے، اس نے قرآن بھی پڑھی ہے، اس نے حدیث بھی پڑھی ہے، انہیں دسی ہے کہ میں جائلہ والی پیری نہیں کردہ، عبدالقادر جیلانی والی پیری کردہ، ہاں میں مست ملنگا والی پیری نہیں کردہ، میں معین الدین چشتی اجمیری والی پیری کردہ، ہاں میں لوگانوں دنیا دا نشہ نہیں پلاندہ، میں شراب عشق محمد پلا دینا۔ تو توجہ فرمانا، اگر وقت ملے تو حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ زبان پہ بار الہ یہ کس کا نام آیا کہ میری نطق نے بوسے میری زبان کے لیے؟ ضیاء نبی شریف دی پہلی جلد ذرا غور نال پڑھ لوے ہو، آپ نے نا ایک جگہ تے لکھیا کہ حضور دی آمد تو پہلے دنیا دے حالات کیسے سن۔ تسی تاریخ اقوام عالم نو پڑھو، اول تے کسے گھر دھی جمدی سی تے دفن ہو جاندی سی، تے یہ دفن نہیں بھی ہوئی نا تے ساری زندگی پیو نو پیار کدی نہیں سی کردہ۔ اگر گھر وچ رہندی ہے تے نوکراں نالو ود کے کٹ او زندگی بسر کر دیئے، کدی باپ شوق نال چیز نہیں لے کے آیا۔ اور تاریخ عرب ایک واقعہ پیش کر دیئے کہ اکاز دے میلے وچ 3 سکے پھراواں نے اپنی ماں 900 درہماں تے ویچی سی، کیونکہ قدر نہیں سی، سمجھایا کسے نہیں سی، اندھیرے سن، باپ کماندہ تے سارے کھاندے نے، باپ بڑھا ہوندہ تے تکے مار دے نے، غلاماں نال کوئی پیار نہیں، جانوراں نال بد سلوکی کیتی جاندی ہے۔
پھر آمنہ دے ویڑے وچ بہار آ گئی، پھر عبداللہ دا چن چڑھیا، پھر نور ازلی چمکیا، غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھاں تھاں سویرا ہو گیا۔ جیڑی ماں وکدی سی میرے محمد نے جنت دے قدمہ تھلے رکھ دیتی ہے، جو باپ تکے کھاندا سی انہوں جنت دا دروازہ بنایا، اور ایک جملے نے ماں باپ نو عزتاں دے دیتیاں، فرمایا انہاں نو ویکھ کے خوش تو ہو جاویں، حج دا ثواب رب تینوں عطا فرما دے گا۔ جو بیٹی دفن ہوندی سی انہوں سینے لا کے فرمایا جو 3 تیاں پالے گا نا میں جنت وچ نوں اپنا ساتھ عطا کر دیاں گا۔ غلاماں دی عزت کوئی نہیں سی مگر کالے رنگ والے غلام انہوں سینے لا کے اتنی عزت دیتی، فرمایا تو ٹردہ زمین تے چلن دیاں آوازاں میں جنت وچ سن کے آیا ہے۔ تو حضور نے عزتاں دیتیاں، مقام دیتا۔ سوال یہ ہے کہ میلاد منا کے تیرے اندر کی تبدیلی آئی؟ کیا تو ماں باپ دا ادب کیتا ہے؟ کیا تو نور ہدایت لیا ہے؟ اگر اج بھی تینوں میاں محمد دا کلام چنگا لگدا ہے، حضرت محمد دا کلام چنگا نہیں لگدا تے کی فائدہ ہے؟ ضرور میاں صاحب دا کلام پڑھو، سونیاں گلاں کیتیاں نے۔ میاں صاحب کہندے نے کچھ سواد نہ مصری اندر کھنڈاں وی چکھ ڈٹھیاں، سبنا نالو محمد بخشا گلاں سجن دیاں مٹھیاں۔ اچھا بڑا کمال دا شعر کیا میاں صاحب نے کہ شاید کھنڈ تے گڑ وچ بھی وہ لذت نہیں جو یار دیاں گلاں وچ۔ اچھا میں ایک سوال کرنا چاہتا ہوں، ہن کوئی یار دی گل کرے گا تے مزہ بہتا آئے گا یا یار دی اپنی گل دا مزہ بہتا آئے گا؟ اس نو ذرا کوئی دسے بے بات یار دی ہے، او دے وچ مزہ بہت آئے گا یا یار دے اپنے لفظاں وچ مزہ بہت آئے گا؟ تو ہر بندہ اے شعر سن کے خوش ہوندا ہے کہ مینوں یار دی گل چنگی لگدی ہے تے یار دی گل شاید نالوں زیادہ مٹھی لگدی ہے۔ ہن گڑ پسند ہوئے تے گھروں گول نکل آندا ہے، کھنڈ پسند ہوئے تے گھروں کھنڈ نکل آندی ہے، کرکٹ دے شوقین دے گھروں بلہ نکل آندا ہے، اور بیڈمنٹن دے شوقین دے گھروں چڑی چھکا نکل آندا ہے، ہاکی دے شوقین دے گھروں ہاکی نکل آندی ہے۔ تے جے واقعی تینوں یار دی گل لذت دیندی سی، تیرے گھر بخاری پئی ہے جدے وچ یار دیاں گلاں لکھیاں نے؟ تیرے گھر مشکات پئی ہے جدے یار دیاں باتاں لکھیاں نے؟ تیرے گھر امام ترمذی دی کتاب پئی ہے جدے یار دیاں باتاں لکھیاں نے؟ تو ایدہ مطلب ہے تو صرف چسکا لیا ہے، کدی یار دیاں گلاں دا مزہ آندہ تیری تبدیلی دس دی کہ تو واقعی مصطفیٰ دی تعلیمات کو لو اثر لیا ہے۔ تو آؤ حضرات گرامی، قرآن کریم فرقان حمید نے جو سانو پیغام دیتا، کیونکہ حضور تشریف لے آئے نا، حضور دی آمد تے میرے رب نے خود اپنے بندیاں نو ایک گل آکھی، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ میں مومنہ تے بڑا احسان کیتا ہے، میں بڑا دین چاڑیا انہاں تے انہاں نو اپنا محبوب عطا فرمایا ہے، میں رسول عطا کیتا ہے انہاں نے۔ اچھا جدوں احسان ہوندہ ہے نا تے جیڑا احسان کرے پھر ادا شکریہ ادا کرن دا بھی طریقہ ہوندہ ہے۔ تو اللہ تعالیٰ نے قرآن کریم وچ مختلف مقامات تے دسیا ہے کہ اگر شکریہ ادا کرنا چاہتے ہو تے پھر اے طریقہ ہے۔ ایک جگہ تے فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ پہلا طریقہ شکر ادا کرن دا اے ہے کہ جو نبی دیوے انہوں لے لوے ہو، جس تو منع کرے اس کو لو رک جائے۔ یہ پہلا طریقہ ہے کہ جو نبی پسند کرے تو انہوں پسند کرنا پوے گا، اور جس انہوں نبی نا پسند کرے تو بھی نا پسند کر، کیونکہ غلامی وچ اپنی مرضی نہیں چل دی، مالکاں دیاں مرضیاں چل دیاں نے۔ میاں صاحب نو کسے نے آکھیا سی میں حضور نال عشق کرنا چاہنا کوئی طریقہ دسو، فرمایا جے تو عاشق بننا چاہویں مرضی لوڑ سجن دی، جے تو عاشق بننا چاہویں مرضی لوڑ سجن دی، جے تو اپنی مرضی چاہویں انج نہیں ہو گل بن دی۔
تو قرآن نے وہی دسیا کہ عشق دا پہلا اصول اور شکریہ ادا کرن دا پہلا زینہ یہ ہے کہ جو نبی پسند کرے تو بھی پسند کر لے، جو نبی حکم دے تو من لویں، جو نبی عطا کرے تو لے لویں، اور پاویں سونے دے پہاڑ ہون جے نبی منع کر دے تے ادھر ویکھنا کیے اس بارے جو سوچنا بھی نہیں، کیونکہ محبوب نے نا پسند کر دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا گھرے دسترخوان تے کھانا سج گیا، آپ دے بیٹے نے دسترخوان تے ڈونگے دا ٹکنا چکیا تے کدو پکے سن تے کہندے نے میں نہیں کھانے، مینوں پسند نہیں۔ حضرت ابو بکر نے تلوار نکال لئی، فرمایا پتر کھانے پین گے کیونکہ میرے نبی نو پسند نے، ہن تیری پسند نہیں چلے گی، ہن سونے محمد دی پسند چلے۔ تو کیا جو حضور پسند کر رہے نے وہ اساں پسند کیتا ہے؟ آقا کریم نے حکم دیتا، قرآن دا حکم ہے کہ تیری اکھاں نو نہ حیا دے پردے لگنے ہونے چاہیے۔ اور میں ایک بات پیران دی موجودگی کہنا چاہنا ہے، تو اپنے علاقے اپنے محلے وچ نوجوان پیا پھردا ہے تے او دے اپنے محلے دی کسے گھر دی بچی گلی وچ آ گئی ہے تے او ہلکے کتے کولو تے نہیں ڈری مگر تیری نظر دی بدی کولو ڈر گئی ہے تے ہون دس تو میلاد دا شکریہ ادا کر رہے ہیں؟ تیری اکھاں وچ بے حیائی تو شکار تلاش پیا کردا ہے، او تیری اکھاں نو تے حیا دے تالے لگے ہونے چاہیے سن۔ حفیظ جالندری شاہ نامہ اسلام دے اندر بیان کردا ہے، یہ اس دور دی بات ہے کہ جدوں کفار دا مدینہ پاک داخلہ آجے منع نہیں سی ہویا، ایک یہودن لڑکی دودھ ویچن آندی ہے مدینہ پاک، مسلمان فجر واسطے اٹھتے نے وہ دودھ ویچن آندی ہے۔ ایک دن بادل سن، وقت معلوم نہ ہو سکیا، وہ ذرا پہلے آ گئے تے مدینہ پاک دے قریب ایک چوک وچ 4 یہودی لڑکے شراب دے نشے وچ کھڑے نے، ادھی رات دا وقت ہے۔ لڑکی جدوں پہنچی نہ تے سمجھ گئی اجے تے کوئی چہل پیر نہیں، کوئی بیدار نہیں ہویا، میں غلط وقت تے آ گئی ہاں، آج پتہ نہیں چل سکیا کیونکہ ستارے نہیں ویکھے، بدل سن تے لڑکیاں نے ویکھیا لڑکی اکیلی یہ شراب دے نشے وچ سن تے انہاں پروگرام بنایا کہ ہوس پوری کریے تے بری نیت لے کے او یہودی اس یہودن لڑکی دے قریب آئے، او دوروں ویکھ کے پہچان گئی کہ یہودی نے تے کہن لگی تہاڈا میرا نبی ایک، تہاڈا میرا مذہب ایک تے کتاب ایک، اے مسلمانہ دے نبی دا شہر ہے تے میرے دامن تے کدی داغ نہیں لگا تے میں اپنے نبی دا واسطہ پانی ہاں، میرے نیڑ نہ آویو۔ وہ نشے وچ سن، ایک نے نہ آ کے نہ دوپٹے نو ہاتھ پا کے کھچیا تے کہندی ہے میں تورات دا واسطہ دینی ہاں، میروں نہ داغدار نہ کرو۔ دوسرے نے منہ تے تماچا ماریا، وہ کہندی ہے میں مذہب دا واسطہ دینی ہاں، میرے تے نہ اے ہاتھ نہ اٹھاؤ، اتنی حد تک اگے نہ جاؤ کہ میں منہ بکھان جوگی نہ رواں۔ وہ نشے وچ سن، قریب ہوئے تے لڑکی سوچیا اپنے نبی دا نام لیا کام نہیں بنیا، ذرا او دا نام نہ لواں جدے شہر وچ کھلوتی۔ حفیظ کہندا ہے نہ حفظ آبرو کی جب کوئی صورت دکھائی دی تو اس مظلوم لڑکی نے محمد کی دہائی دی، پکاری کیا نہیں غیرت کسی انسان کے سینے میں کہ میں یوں لٹ رہی ہوں اب محمد کے مدینے میں۔ حضور دا نام لیا، رہے نے ہاتھ وچ لاٹھی پکڑی ہے، ہمت دے مطابق چل دے جا رہے نے تے کن وچ آواز آئی کسی اوکھے ویلے نہ میرے نبی دا نام لیا ہے تے جدھر آواز آئی ادھر چل پے تے چوک وچ آئے تو ویکھیا ایک لڑکی تے 4 لڑکیاں نے گھیریا ہے تے قریب ہو کے پوچھ دے نے تھیے میرے نبی دا نام تو لیا ہے؟
رو کے کہندی ہے بابا میں ہی قسمت دی ماری یہودن بڑے واسطے پائے نے اپنے نبی دے پر انہاں گل نہیں سنی مجبور ہو کے تیرے نبی نو پکارے ہے فرمایا بیٹا میں نو تیرے مذہب نال سروکار نہیں میں تے یار دا نا سن کے آیا ہے ہن جب تک جان باقی ہے جان سونے دے نا تو قربانے میں بڑھا اے جوان نے میں انہاں نال زیادہ دیر لڑ نہیں سکدا میں روکن دی کوشش کرداں تو عزت بچا کے نسن دی کوشش کر میری فکر نہ کری اے جان نبی دے نام تو قربان ہون دے ڈنڈا لے کے ماریا لڑکیاں نے لڑکی نو چھڑ کے بابے نو پکڑ لیا کوئی مکہ پیا مار دے کوئی ٹھڈا پیا مار دے فرمایا تیے جلدی کر عزت بچا کے نکل جا لڑکی چند قدم چل کے رک گئی آواز دے کے کہندی ہے بابا جاواں گی تے ضرور پر جدے نام وچ اتنی برکت او دی غلامی کتنا کمال ہوے گا ذرا کلمہ پڑھا دیتا کہ میں کر جان تو پہلے تیرے نبی دی غلامی چاہ جاواں آپ نے کلمہ پڑھایا کلمہ پڑھ دی جا رہی ہے تے رو رو کے کہندی جا رہی ہے لا الہ حق لا الہ اللہ نے موقع دیتا ہے نبی دا میلاد تے پیر کرم شاہ دا آستان میں کھارے دی زمینے اجے درختاں دے پتے تے پہاڑاں دے روڑے بھی کل قیامت نو گواہی دین گے تیرے کلمے نو پڑھے سن لا حق لا الہ کدی غافل غفلت چھوڑے چا رشتہ نبی نل جوڑے کوئی توشہ خرچ قبر لئی لوڑے کہو لا الہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تو میرے بھائیو مسلمان او سن کہ جو اتنے حیادار سن کہ غیران دی بچیاں دی عزتاں دے محافظ سن اور تو کلمہ پڑھ کے بھی تیرے موبائل وچوں گند نکلے تو دا مطلب ہے پھر تو میلاد منایا تے نہیں اگر کلمہ پڑھ کے بھی تیریاں سوچاں گندیاں نہیں میں دعوت فکر دے طور تے ایک بات عرض کرنا چاہتا ہوں تسی جلوس بھی شامل ہوئے نعرے مارے نعتاں پڑھیاں اتھے تک آئے اتھے بھی تسی جدوں کیا جاندہ ہے بات پسند آندی ہے سبحان اللہ کہندے ہو کلمہ پڑھے آجے ثنا خان پڑھن گے تو نال حضور دی نعت پڑھو گے ساڑھے ہانا اسانے نیکی نو صرف محدود جگہ تک رکھے ہے مثلا مسجد بھی داخل ہو تو اکثر مسجداں وچنا شیشے تے ایک پوسٹر لگا ہوندہ ہے یا دیوار تے لگا ہوندہ ہے کہ مخلوق سے رابطہ ختم اور خالق سے رابطہ شروع کدی پوسٹر ویکھیا نے مسجد میں مخلوق سے رابطہ ختم تے خالق سے رابطہ ہن اس جملے وچ خرابی ایک اے پیدا ہوئی کہ بندیاں نے سمجھ لیا ہے با خالق نال رابطہ صرف مسجد وچ ہی ہو سکتا بندیاں یہ سمجھ لیا ہے کہ رب نال رابطہ صرف مسجد وچ ہی ہو سکتا ہے یہی وجہ ہے کہ دکان تے بہ کے ڈنڈیاں مار کے مال ویچ دینے با رب نال تے رابطہ صرف مسجد وچ ہی ہو سکتا ہے تو قوم نو ذہن دے بس سچ بول کے بیچیں گا تو یہ بھی رب نال رابطہ ہی ہے ناپو تول وچ کمی نہیں کریں گا تو یہ بھی رب نال رابطہ ہے جھوٹ نہیں بولیں گا تو یہ بھی رب نال رابطہ ہے تو پہن دا حق انہوں دے دے بھی تے اے بھی رب نال رابطہ ہی ہو رہی ہے تیرا دن بھی رب نال رابطے گزرنا چاہیے ہے تیری رات بھی رب نال رابطے گزرنی چاہیے تو جلوس وچ تو تساں نے نعتاں پڑھیاں شعر پڑھے نعرے مارے اے ہاتھ جوڑ کے پوچھ دیں کدی گھر دی تنہائی وچ بھی حضور دی نعت پڑھی حضرت مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ کولنا ایک بندے نے بے کے کسی بندے دا ذکر کر دیا کیا کہ اے علی وہ بندہ بڑا اچھا ہے او دی محفل وچ بوی ہے نا تے بڑی پاکیزہ او دی محفل ہے او دی محفل وچ بوی ہے تے بڑیاں چنگیاں گلاں کردا ہے
تو کیا اس بندے نو واقعی اسی اچھا من لئیے؟ تو آپ نے فرمایا محفل وچ اچھی بات کرنا اچھی بات ہے، لیکن جیڑا محفل دا پاکیزہ ہوئے نا وہ اتنا اچھا نہیں، زیادہ اچھا وہ ہوندہ ہے جدی تنہائی پاکیزہ ہوئے، جدیاں تنہائیاں صاف ہونا۔ تو محفل وچ نعرے تے تنہائی وچ گندیاں فلم، محفل وچ نعرے تے تنہائی وچ سکے برا دے گلے اپنے بچیاں کول بہ کے کرنا، محفل وچ درود تے تنہائی وچ خاندان دیاں غیبتاں کرنا، یہ مسلمان نو زیبا نہیں دیندا۔ میں عرض کرنا چاہنا ہے کوئی ایک دن دس دیو تسا رات دی تنہائی وچ وضو کر کے 2 رکعت نفل پڑھ کے مدینے والمو کر کے آکھیا ہووے وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ۔ اچھا میں عرض کر رہا سا کہ اللہ دے اس احسان دا شکریہ ادا کرن دا پہلا طریقہ کہ وما آتاکم الرسول فخذوہ، جو رسول دے دے وے اس نو لینا ہے، یعنی نا رسول دا بن جانا ہے۔ اور ایک دوسرا طریقہ پکا مسلمان بنن دا فرمایا فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا، ایمان لے آؤ اللہ تے بھی، اللہ دے رسول تے بھی اور قرآن تے بھی۔ ہون آستانہ علیہ کھارا شریف تے آن والوں میں دلان دے دروازیاں تے دستک دے کے پوچھ رہے ہیں کیا ساڈا اللہ نال ایمان پکا ہے، رسول تے ہے اور قرآن تے ہے؟ اگر میں سوال کراں اللہ نو مندی ہو تے ہر بندہ ہاتھ چکے گا، میں سوال کراں گا نبی نو مندی ہو تے ہر بندہ ہاتھ چکے گا، میں سوال کراں قرآن نو مندی ہو تے ہر بندہ ہاتھ چکے گا، اور اگر میں سوال کراں رب نو مندے ہو رب دی بھی مندے ہو، میں سوال کراں نبی نو مندے ہو کیا نبی دی بھی مندے ہو، میں سوال کراں قرآن نو مندے ہو کیا قرآن دی بھی مندے ہو، تو پھر لوگ چپ ہو جان گے، کیونکہ ننگے سر تیاں دے دسدے نے اے قرآن دی نہیں مندے، بے پردہ کرو عورتاں نکلن تے پتہ لگدا اے نبی دی نہیں مندے، کراں وچوں لوگ شریعت دے خلاف کم کرن تو پتہ لگدا ہے اے نبی دی نہیں مندے۔ میں نو بندہ کہن لگا جی فلاں جگہ تے کل سی، وہ بڑے دیندار لوگ نے، 500 قرآن دا ختم آیا، اتنے علماء آئے، اتنے پیر آئے، میں کیا کل ہوتے تے گوئیے بھی مولوی منگاندے نے، کل چیلم تے دین دا پتہ نہیں لگدا، پتہ ادوں لگدا ہے جدوں گھر شادی ہوئے، دین دا ادوں پتہ لگے گا، دھی دی ڈولی نکلے تے کنیز فاطمہ بن کے نکلے، بیٹی رخصت ہوئے تو غلام عائشہ بن کے نکلے، تے یہ شادی تے کنجر ہون تے کل تے مولوی، پھر وہ 2 نمبر ہے یخادعون اللہ والذین آمنوا، اے رب نو بھی دھوکا دیندا ہے، رسول نو بھی دھوکا دیندا ہے۔ اصل مومن ہوئے جدا غم بھی نبی دے تابع ہوئے، جدی خوشی بھی نبی دے تابع ہونی چاہیے۔ تو توجہ فرمانا اللہ تے ایمان، اور قرآن وچ میرے رب نے اپنے بندیاں نو ارشاد فرمایا، فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تنو کرم والے رب کولو کس شے نے دور کیتا؟ حضرات گرامی سانو کوئی ایم پی اے مل جائے نا تے اسی او دے کولو جدوں ویکھے پیار نال بات پیا کردا ہے تے نمبر لے لینے ہیں، تھانے دار کوئی واقف بن جائے تے نمبر لے لینے ہیں، حوالدار واقف بن جائے نمبر لے لیندے ہیں، کیوں اے اوکھے ویلے کم آئے گا۔ تانوں وزیر اعظم نے بھی آکھیا سی میں اوکھے ویلے کم آواں گا، بس ایک کال کر دیویں، تو اوکھے ویلا آ گیا، تو پھس گیا مصیبت وچ، تو فون کڈیا وزیر نو ملاواں تے اگے سروس ہی بند، چلو جی سروس ایسی مگر او دا فون بند،
ਤੇ ਸਰਵਿਸ ਵੀ ਹੈ ਤੇ ਫੋਨ ਉਹਦਾ ਬੰਦ ਜਾਂ ਸਰਵਿਸ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਔਖੇ ਵੇਲੇ ਕੰਮ ਤੇ ਤਾਂ ਆਵੇਗਾ ਜੇ ਰਾਬਤਾ ਹੋਵੇਗਾ, ਤੇ ਰਾਬਤਾ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਪਹਿਚਾਣ ਲਵੇਗਾ ਤੇ ਫਿਰ ਕੰਮ ਆਏਗਾ। ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪਿਆ ਦੱਸਦਾ ਹੈ ਕਿ ਦੁਨੀਆ ਵਾਲੇ ਤੇ ਤੈਨੂੰ ਨੰਬਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਪਰ ਰਾਬਤਾ ਹੋ ਸੀ ਤੇ ਕੰਮ ਹੋ ਸੰਨਾ। ਜੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਦਿਨ ਦੇ ਉਜਾਲੇ ਵਿੱਚ ਕਿਸੇ ਅਮੀਰ ਨਾਲ ਰਾਬਤਾ ਨਹੀਂ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਤੂੰ ਰਾਤ ਜੰਗਲ ਵਿੱਚ ਘਿਰ ਗਿਆ, ਮੁਸੱਲਾ ਵਿਛਾਵੀਂ, ਰੱਬ ਵਾਲਾ ਨੈਟਵਰਕ ਹਰ ਵਕਤ ਕੰਮ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਤੂੰ ਸਜਦੇ ਪੈ ਕੇ ਦੁਆ ਕਰੀ, ਉਹ ਖੁਦ ਤੇਰੀ ਮਦਦ ਵੀ ਫਰਮਾਵੇਗਾ। ਮੈਂ ਅਕਸਰ ਇੱਕ ਵਾਕਿਆ ਬਿਆਨ ਕਰਦਾ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ। ਸਾਊਦੀ ਅਰਬ ਦੇ ਇੱਕ ਡਾਕਟਰ ਹੋਏ ਨੇ, ਡਾਕਟਰ ਉਮਰ, ਹੱਡੀਆਂ ਦਾ ਸਪੈਸ਼ਲਿਸਟ। 95 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਉਹਨੇ ਵਿਸਾਲ ਪਾਇਆ। ਤਕਰੀਬਨ 6.5-7 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੌਤ ਹੋਇਆ। ਉਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਵਾਕਿਆ ਲਿਖਿਆ ਕਿ ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਵਾਹਿਦ ਡਾਕਟਰ ਸਾਂ ਆਪਣੇ ਦੌਰ ਵਿੱਚ ਹੱਡੀਆਂ ਦਾ ਸਪੈਸ਼ਲਿਸਟ, तो मेरे कोल ना लोग आंदे सन, फीसां ज़्यादा हो गई, वक्त लेना मुश्किल हो गया, गरीब नहीं सी इलाज करा सकता। सऊदी हुकूमत ने दुनिया के बड़े बड़े प्रोफैसर हड्डियां दे और डॉक्टर उन्होंने एक मीटिंग में बुलाया, तो मैं नुमाइंदगी कर रहा सा सऊदीया की तरफों। तो कहते हैं कि जहाज़ का टिकट भी आया, मैं रियाज एयरपोर्ट पर चला गया, मगर अचानक मौसम इतना खराब होया कि फ्लाइट कैंसिल हो गई। मैं बड़ा परेशान, मैं नुमाइंदगी करनी, पहला मकाला मैंने पढ़ना, मैं 4 हफ्ते ला के एक मकाला लिखिया सी कि दुनिया के डॉक्टरों को दसांगा कि मैं तुहाडे नालों ज़्यादा काबिल हाँ। कहते ने फिर रास्ता ही रह गया सी, बाई रोड चला जावा, 6 घंटे का रास्ता सी। मैं तने तना गड्डी लै ली और मैं चल पिया। कहते ने 1 घंटा सफ़र किया, बारिश आंधी तूफान शुरू हो गया, फिर मैं रास्ता भुल गया। उस दौर में ना मोबाइल, ना लोकेशन, ना गूगल मैप, कुछ भी नहीं सी। तो 3 घंटे मैं भुले रस्ते ते चलता रहा। एक देहात में पहुंचे तो गड्डी भी खराब हो गई। मैनू ना बड़ा गुस्सा अज की पिया होंदा है। मैं जल्दी नाल उतरिया, बस सामने जो मकान है टैलीफोन होगा तार वाला, मैं कॉल करके तो दूसरी गड्डी मंगा लेना, नाले पूछना है घर वाले कोलों की जगह केड़ी है। कहते ने दस्तक दी तो खातून की आवाज़ आई, जो भी है अंदर आ जावे। दरवाज़ा खुला, मैं अंदर गया तो एक बुढ़ी औरत झूले कोल बह के, पगूड़े कोल बह के झूला पई देंदी है, बच्चा एक लेटे है। घर दियां दीवारां गुरबत का नक्शा पियां दसदियां ने। तो मैं सलाम करके किया, अम्मा फोन करना। तो उन्हें किया, पुत्र इस बस्ती च ना बिजली ना फोन। तो मैं किया, मैं तो बड़ा जल्दी विचां। तो उन्हें किया, बेटा आ जा, तेरी गड्डी खराब है, तेरी परेशानी अपनी जगह ते, लेकिन मौसम सही होएगा तो इधर कोई गड्डी वाला आएगा। तू बैठ, मैं तेरे वास्ते खाना तैयार कर दियाँ, तू मेरा मेहमान है। तो इधर आ झूले कोल बह जा, नाले झूला देंदा रवी, बच्चा सो जाए, सुता रवे। तो कहते ने मैं झूले कोल बह गया, उन्हें खाना पका के ले आंदा, मेरे सामने रखिया। मैं 2-4 नवाले ले, वो झूले कोल बैठ के झूला देन लग पई। तो मैं पूछिया, ये बच्चा तेरा की लगता है? उन्हें आखिया पोतरा है। मैं आखिया, ये माँ प्यो कहती एक हादसे फौत हो गए ने, इस बच्चे का मैं सहारा है तो मेरी उम्मीदों का यह सहारा है। तो मैं किया, बच्चा सुता, तू झूला दे के अपने आप को थकांदी पई है, झूला रोक दे। उन्हें आखिया, नहीं, ये रुकता जाएगा तो बच्चा रोवेगा। मैं किया, वजह? कहती ये हड्डियां दे मर्ज विच मुब्तला है। मैं किया, फिर इलाज क्यों नहीं करांदी? कहती ये इर्द गिर्द डॉक्टरों को लै गई, सारिया ने आखिया बच्चे का इलाज हो सकता है, मगर असी नहीं कर सकते। ये हड्डियां का सर्जन करेगा, स्पैशलिस्ट डॉक्टर करेगा, ऑपरेशन होगा, बच्चा ठीक हो जाएगा। तो मैनू लोगों दसिया कि रियाज विच एक उमर नाम का डॉक्टर है, मगर उहदियां फीसां बहुत ज़्यादा ने, गरीब उहदे कोल इलाज करा नहीं सकता। मेरा तो कमाने वाला पुत्र भी कोई नहीं, तो मेरा घर तू वेख रहा कितना गुरबत का नक्शा बयान पिया करता है। तो जदों का पता लगा ना कि कोई है जो मेरे पोतरे का इलाज कर सकता है, तो जिदी कोई ना सुने उदी रब ते सुनता है। मैं नफल पढ़ के राती तहज्जद दे ते मुसल्ला विछा के ते रब सामने हाथ फैला के कहनी हाँ, मालिक तू जानना मैं बहुती गरीब हाँ, मैं रियाज जान की हिम्मत नहीं रखती, पर तू उन्होंने इत्थे लियाण दियां ताकतां ते रखदा है ना। अगर मैं जावांगी तो मैनू पाई पाई जमा करनी पवेगी, तू लियावेंगा फिर पैसियां दी ते गल ही नहीं होवेगी। मैं जावांगी तो वक्त लैके इंतजार करना पवेगा, तू ले आएगा तो फिर वक्त वाली ते गल ही को नहीं होवेगी। मालिक गरीब दी तू ही सुननी है, अपने नबी दा सदका कदी ओनू फेर इत्थे लैके आ। उमर कहंदा नवाला मेरे हाथ चों गिर गया, मैं रोन लग पिया। वो कहंदी है तू क्यों रोना है? मैं आखिया, अम्मा अज बड़ा गुस्सा सी, मेरे नाल की पिया हुंदा है?
تیری گل سن کے اودی رحمت تے نظر گئی تے میں رو پیا او کتنا کریم رب ہے تیری بڈی دی خاطر اج انہیں موسم بدل دیتے اج انہیں آندیاں چاڑیاں اج انہیں بجلیاں چمکائیاں اج انہیں جہاز کینسل کرائے اج انہیں رستے بلائے اج انہیں گڈی خراب کرائی او جو اپنے کلینک وچ غریب نو ورن نہیں دیندا او دے کولو اج غریب دے پتر نو جھوٹے بھی دیواندا رہیا ہے تے اج غریب دے گھر روٹی بھی پیا کھواندا ہے اودیاں رحمتاں نے گریبان تو پکڑ کے مینوں تیرے سامنے بٹھا دیتا ہے اے اماں عمر تیرے سامنے بیٹھا ہے اللہ اکبر کبیرہ